السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ پاک تو خوش رکھے، ہنستے دے واسطے تو سارے دے پہ سارا یوٹیوب چینل بخت پردیسی سنگت اسا جڑے چھڑیا مارے ہن سارے جوانے اج وہ ڈھویندے ودو سا آپ بھی نال ٹریکٹر ٹرالی دے اوتے تے او تک ان دا وزٹ کراؤں تے دکھاؤں بلی کیڑے طریقے چھڑیا چو دین تے کیڑے طریقے ٹریکٹر دے باہر سٹنے دا پے موٹر فل تھی گئی بھری گئی تے ویندی پی ہن ان کو جوان لاہوڑ ویندا پہ خیر نال کو لاہو سی تے والا بیاں چھڑیا ایڈو چے سوئے ماریا پہ نالی ساڈے چینل کو لائک سبسکرائب تے فالو کیتا کرو پردیس دے وچ جیڑی ویڈیو سی نا ساڈے کھجے دے حوالے نال تواڈے کنے اپڈیٹ پجدی رہے سی ایک کھجن چھڑے مارے پے بیاں ایک گاڑی پر ہوندی پی ایک ساڈے ٹریکٹر ودے اوپر ہو ودی اج چائنا ودی تے کچھ کرے نہ ودی یہ 4-5 تھبے نے سٹو دے والا پہ ونجے پانی صاف دا پلو ٹھڈا ہے دا ڈاڑا چھاڑا وجہ کیتی ودی کوئی مستانہ بنا ہے سامنے دا کام تو ہر کہیں دے سامنے مولی دی ڈاڑی دیکھ کتنا چھوٹی ہے یہ گلوکار کو دیکھ سردی تیرے سامنے ادا آدن مری ہے سردی داسا برف کندے بیٹھ کیا دے کجا نہیں دینا دا ہاں یہ لوگ کون مرے اے برف تیرے سامنے اچھا نواں اعلان تھی کہ بات نے ہاں دا پاکستان حکومت کاری تھے بلی جرا دوسری شادی نہ کرے تھی 2 سال قائدے 5 لاکھ روپے جرمانہ ہاں دا یہ تے لازم ایسا کرنی ہے وا ہاں نہ تے میں جرمانے رکھ دین جیرا با کے تھا کمم دو بات صحیح کرے دیونا پوسی ہاں بہارے شوارے تو سٹی آئے کرو وا میرے بخت والا پھر اے جئی دی آئے کہن سے اے سنگئی تے نہ سٹی جے دیکھا دن بھرے نہ ودے اگر جرا جھلی نہ پیا سنا دے حال دا بھرے دا پہ دن ہاں دا دن بڑے دن تیرے سامنے کام تے کرنا ہے ہاں دا یہ ضروری ہے اے بدوے ودن رمضو خان اوے بوتل منگا رہا پیو گے ہاں ایک پیو گے 2 گرمی نہیں کیا بیمار ہے کیا اچھا دی خیر ہوے وا مولیا مار دا مار وا بوتل دے فون مار ماری ہاں بس ٹھیک ہے چاہیے تے دا پینے پیو اے دیرے ویلے بنے باوی وال بوتل چاہیے ودے ساڈی بوتل چائے بوتل پیو بوتل پی کر دے والا دیکھو کیا کرنے بھڑدا وے ہاں ملیرا چاوا بوتل وڈی ہے چھوٹی ہے یار لے کے آ یار ادھر آ نا کہنا مان لیا کر چھوٹے بات یہ ہی نے پیتی باقی سے 4 بندے دی بوتل ہی دیکھ یہ بوتل دیکھ ہی تھا یہ تھانی ہے وے اے شباد جہاں بیٹھے اپنا پاؤ مار نہیں پاؤ دی اپنی آپ پا دے جیرا پا ڈھیر ساری پیتی بیٹھن مارو نہیں پاؤ دی 2-4 بندے نے جتنا بوتل پی گئے کیوں دو ٹھیک ہے یار دی گرمی ہے ہن وقت ڈرائے دا ٹائم میں وقت جوان لڈی وے ٹرالی پتہ کتھا لائے وے تو ٹرالی لے دوں ٹرالی لا کر دے وقت وا گزران جو لدا جل دا بے گزران دے اوتے خیر نال تھوڑے بہو گزران جڑی یکھانی کر رہا ہوں بس اللہ خیر کرے سے ایو ہاں ہاں خیر ہوئی اے مدرسہ دے نظارہ ہی ماشاءاللہ کھجا دیکھ ہاں جی کھجا دیکھ ماشاءاللہ سبحان اللہ نال دی بوری جو ٹرالی باہر کھڑی ہے ساڈی او کھڑی ہے ٹرالی نظر اندی بھی خدا اے ٹرالی دے آدھا آرام نہ لاوے وا گاڑی کو مجال سونا بیس کیتی جو گاڑی کو بیس کیتی جو پتہ لگے گاڑی تے خدا بھائی بندے اگڑے نہ چری گرمی ہے بس پرابلم ہوے بندے خلاف مجال سونا ہوئی تے سو بیس کیتی جو لدا کتھا پے کتھا او دے پرو کبوتر والے پٹے نان سے ہڑی او پہنے کڈے بیس بیس اندازہ ہوتا تیرا پورا ہوئے ہی پرانا ڈرائیور وہ کھپے دے بیٹھا تھی ویس اے بڑی جے ہوں مان اے پین چھٹی دے سنا کریا واہ واہ ڈرائیور تیری کاریگری واہ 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 تیری کاریگری ہاں بھی گال نہیں تھی برال تے
واہ بھائی واہ ٹرالی ذرا چکیاں جی چھکی چھکی نہیں آؤں کنے دا ہاں ادا ٹرالی خانہ لا کے دے پیچھے ہون ڈلتے پیو اپنے گزران تے واہ تو واہ چھڑی والی گزران ابا شور پا کے دے ہمت کی دیس یہ جیک لینا پہ ماشاءاللہ کو دا کھجاں آگن سجا خطے دے ماشاءاللہ یہ آخری مہینہ کو دا سیزن شروع تھی منا لے وہ پیلا کھجا تھی ادھر نامی تو بوتل تے پانی کو گودا بوتل دے لیٹر والی بوتل پانی بیٹھے آپ چاہو چاہو آپ لکے بیٹھے آوے چل وجو لگا جول بوتل پہ ہاں جول چائے فضل خان پانی ہے بوتل ہے ارے سامان بوتل ہے دا کہنا اچھا یا منڈے ذرا جرا کاسا ہے میں کو دیو لازم ہے ہاں گن پی صحیح نہ آپ راج کرے نہ سا کو کراوے باقی تو پہ خیر ہوے دا کہنے بھائی یہ پتھر کٹا ہوتا جی یا اڑا ہوگی نا ہاتھ لائیے نو پر ہوگی نا باڈی گزران سکھی ہے خدا الحمدللہ سکھی ہے جی میٹھی گزران ہے کاری خدا دے بندے ابا مہربانی جوانو مہربانی خدا بوتل پلاوان دے یہ کہو کار کی بھی کرو ذرا وہ معلوم نہیں کیا طریقہ ہے وہ چھکی پہ بوتل ہے کو بوتل کو چھکی پہ آوی اپنی جاتے پڑ گئے خیر کھجے جو چھڑیا چینو اللہ خیر کرے بس سویلے دا ولاگ سویلے بنتی اللہ پاک خیر کرے سارے کو اپنی حفظ مان رکھے